رب زدنی علما رب زدنی علما رب زدنی علما رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی رب اعوذ بک من ہمزات الشیاطین وَأَعُوذُ بِكَ رَبِّ أَن يَحْضُرُونِ سُبْحَانَكَ لَا عِلْمَ لَنَا إِلَّا مَا عَلَّمْتَنَا إنك أنت العليم الحكيم أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم وتلك الأيام نداولها بين الناس واجب الاحترام معزز سامعین حضرات، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد اوپر والے سپیکر اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد لا تعداد بے شمار کروڑوں درود و سلام امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ تو ہاڈے اور میرے دلا دی بہار حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی دے صاحبوں اور عزیز ساتھیوں، اللہ رب العالمین دا کرور کہ جس مالک نے سانو انسان بنایا جس مالک نے سانو انسان بنایا اشرف المخلوقات بنایا، یعنی کہ تمام مخلوقات وچوں سب نالوں افضل اور سب نالوں اعلیٰ بنایا تے انسان نو بنایا۔ اس مالک دا ہر حال دے اندر شکر ادا کرنا چاہیے۔ اور رب کوئی شہرت، عزت، اقتدار، وقار رب دے دوے، کوئی دنیا دے اچار ڈگے لب جان تے بندہ او دولت پا کے آکریا نہ پھرے، بلکہ اپنے رب دا شکر ادا کریا کرے۔ پروانیو قرآن دیو
ہر حال دے اندر بندے نو اللہ دا شکر ادا کرنا چاہیے۔ اے دنیا جیری ہے چار دے انسان دے اندر بدل بدل کے آندے نے، دن چنگے بھی آندے نے مندے بھی آندے نے، کاروبار ٹھنڈے متھے، اے جناب زندگی دا ایک حصہ ہے۔ کاروبار لین دین وعدے گھاٹے نفع نقصان، پر اصل بندہ کامیاب ہوئے کہ جیڑا ہر حال دے اندر اپنے رب نال اپنا رابطہ برقرار رکھے، اپنے رب دا شکر ادا کریا کرے۔ اور خاوند اور بیوی دا ایسا رشتہ ہے کہ خاوند اور بیوی گاڑی دے دو برابر پہیے نے، کہ اگر ٹائر پنچر ہو جائے اینا دا بیلنس برقرار نہ رہے تے پھر گھر دے اندر امن نہیں رہندا، گھر دے اندر سکون نہیں رہندا۔ اگر اینا دا بیلنس برابر رہے تے پھر گھر دے اندر امن سکون دی فضا برقرار رہندی ہے۔ خاوند اور بیوی دا ایسا رشتہ ہے، اگر خاوند تے کوئی اوکھا ویلا آیا تے بیوی چھڑ کے اپنے پیکے نہ چلی جائے، فوراً طلاق دا مطالبہ نہ کرے، بلکہ اپنے خاوند دا شوہر دا ساتھ دوے۔ اگر بیوی اے کہے کہ اگر تیرے تے کوئی اوکھا ویلا آ گیا ہے، مینوں نہیں پتا، مینوں اینے والا سوٹ چاہیے، فلاں چیز فلاں وقت مقررہ تے چاہیے، او بیوی نہیں، بیوی ہوئے کہ جیری ہر حال دے اندر اپنے خاوند دا خیال رکھے۔ اور خاوند نو بھی چاہیے کہ اگر بیوی تے اوکھا ویلا آ گیا ہے تے اپنی بیوی دا ساتھ دوے، اے نہیں کہ مینوں کپڑے ٹائم تے استری ہوئے چاہیے نے، روٹی ملنی چاہیے، میرا وقت تے ہونا چاہیے۔ اے تے زندگی دا ایک حصہ ہے، حالات بدل بدل کے دن بدل بدل کے آمدے نے، اور صبر و استقامت دا پہاڑ للہیت دی مثال دو ایسے جورے نے کہ اللہ دے بڑے پیارے نبی سیدنا جناب حضرت ایوب علیہ السلام تے آپ دی زوجہ محترمہ ماں جی رحمہ یا ماں جی لیا سلام اللہ علیہا، کہ جنہاں نے دنیا تے صبر استقامت اور للہیت دی مثال قائم کر کے دکھائی ہے۔ او اللہ دا قرآن سماعت فرما لو، اللہ ذوالجلال والاکرام اعلان فرماندے نے، اللہ فرماندے نے، اے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، محبوب سونیا اعلان فرما دیو، وَتِلْكَ الْأَيَّامُ نُدَاوِلُهَا بَيْنَ النَّاسِ۔ دنیا دے اندر لوگاں دے اندر انساناں دے اندر دن بدل بدل کے آندے نے، ذرا کو یاراں تے ذرا کو دوستاں تے، ایک نو رب نے چن لے آئے، رب نے کوئی دولت دے 4 ٹکے زیادہ دے دیتے نے، تے اے جے رائے اپنے تو تھلے یاراں نو ملنا پسند ہی نہیں کردا، آندا ہے میرے کو لین کروزر ہے، میرے کو فلاں ہے تے میرے کو فلاں ہے، اینو پتہ نہیں اگر تیرے تے کوئی اوکھا ویلا آ جائے تے کل نو تیرا بیلی تیرے کام آ جائے نا۔ سونیا نہ مان کریا کر اپنی دولتاں تے، نہ اترایا کر اپنے بینک بیلنس تے، جی مچھدو سے ماں دے پیٹ اندر 10 کون سی رزق عطان والا، اچ ہویا جوان تے آخنا
آئے اج ہویا جوان تے آخنائے میں بھرا بہادر کمان والا نہ کرمان رحمان تھی رہ ڈردا متے آ جائی وقت منگ خان والا نہ اکریا کر اپنی دھولتا تے نہ اترایا کر اپنے بینک بیلنس سے سونے آئے جیرا رب تینو اے دولت دین تے قادر ہے جیرا رب تینو عزت دین تے قادر ہے جیرا رب تینو معلوم متا دین تے قادر ہے جیرا رب تینو بینک بیلنس دین تے قادر ہے اور رب تینو دھر بدر پیگ مگوان تے بھی قادر ہے اس رب دیاں قدرتا وال توجہ تے کریا کرنا اور اللہ دا قرآن بھی اعلان کر رہا قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء رب ہر شاید قادر ہے جنہوں چاہے رب عزت دے دوے تے جنہوں چاہے رب ذلیل کر دوے میرے بھائی نہ اکریا کر اپنی دھولتا تے نہ مان کریا کر اپنے بینک بیلنس تے سونے آئے اے حالات زندگی ایسی ہے کہ دن بدل بدل کے آمدے نے وَتِلْ کَلْ عَیْشَا اگر عام بندے دی گال ہوئے نا اسی کہہ سکنے کہ جناب اے بندہ فلاں پنڈ دا سردار ہے تے فلاں پنڈ دے ہر فیصلے دے اندر لوگ اندے کولو مشورہ لیندے نے بڑا سے آنا ہے بڑا عقل مند ہے ہاں اگر اندہ فیصلہ غلط ہو سکتا ہے بھاویں آزمائیاں ہویاں گلاں نے سونےو اے کوئی عام بندہ نہیں کہہ رہا بلکہ رب دا قرآن اعلان کر رہا ہے اور ساڈا ایمان ہے نہ قرآن غلط ہو سکتا ہے نہ آمینہ دے لال دی زبان غلط ہو سکتی ہے اللہ دا قرآن اعلان فرما رہے وَتِلْكَ الْأَيَّامُ نُدَاوِلُهَا بَيْنَ النَّاسِ لوگا دے اندر دن بدل بدل کے آندے نے حالات چنگے اے مندے زندگی دا ایک حصہ ہے پر اصل کامیاب ہونے کہ جیرے ہر حال دے اندر اپنے رب نال اپنا رابطہ استوار رکھ دینے اپنے رب دے نال اپنا رابطہ برقرار رکھ دینے اونا وچوں ایک جورا ہے کہ جنہ دا نام حضرت ایوب تے اونا دی بیوی حضرت ماجی رحمہ سلام اللہ علیہ اے اللہ دے نبی دی بیوی ہے بڑا احساس ہے کہ نبی دی گھر والی ہے اور جان دے اونا پروانے او قرآن دے او کہتے ایسیاں نے ہے نبی دیاں بیویاں نے ایمان ہی نہیں لے آئیاں اللہ دا قرآن اونا دے بارے بھی اعلان کر رہے ضرب اللہ مثل للذین کفروا امرأۃ نوح وامرأۃ لوط کانتا تحت عبدین من عبادنا صالحین فخانتاہما فلم یغنیا عنہما من اللہ شیئا وقیل ادخلا النار مع الداخلین اے نبی دیاں بیویاں نے کیرے نبی ہے اللہ فرماندے نے ساڑھے نبی نوح تے جناب لوط اے ساڑھے بڑے پیارے نبی نے بڑے پیارے برگزیدہ نبی نے تے اینا دیاں بیویاں ایمان نہیں لے آئیاں فخانتاہما تحت عبدین من عبادنا اینا نے خیانت کیتی ہے کی کیتی ہے خیانت کی تھی اور ایک گالے بھی سمجھ کے لہ جاؤ کہ نبی دی بیوی مشرکہ ہو سکتی ہے
عقیدے دی خراب ہو سکتی ہے پر بدکارا ہو سکتی، بدکارا نہیں ہو سکتی۔ اے نبی دیاں بیویاں نے تے ایمان ہی نہیں لے آئیاں، اور حضرت ماں جی رحمہ سلام اللہ علیہ، اے حضرت ایوب دی گھر والیاں نے، اور جناب ایوب کون سن کہ حضرت ایوب پنڈ دے کھاندے پیندے گھر دے سن، مال و دولت کافی سی، مال ڈنگر کاروبار اولاد سب کچھ اللہ نے عطا کیتا ہے، اور جیویں جیویں رب اپنیاں نعمتاں کردا گیا ہے، ایک خاوند اور بیوی رب دا شکر ادا کردے رہے نے۔ رب نے نعمت دیتی ہے، جیویں جیویں رب نعمتاں عطا کری جاندا ہے، ماں جی رحمہ دے سجدے ود دے جاندے نے، جیویں جیویں رب مال و دولت دیاں فراوانیاں عطا کری جا رہا ہے، ماں جی رحمہ دا ذکر ود دا جا رہا ہے، ماں جی رحمہ اپنے رب نو یاد کر دیاں نظر آ رہیاں نے، ایڈے کھاندے پیندے کر دے نے، سب کچھ کھلا ہے، ہر شاید کسے شاید دی کمی نہیں ہے، اے نہیں کہ رب نے دولت عطا کیتی ہے تے کے بہ جانا ہے، اندے اندر مارے اندہ خیال ہی نہیں رکھنا، سب بن کے بہ جانا ہے، وہ ایک ہی کر دے رہے نے، کماوا میں رب نے مینوں دیتا اے ساری میری محنت دا کمال ہے، اے کون ہوندے نے میں انہاں دے اتے خرچ کرانا ہے، میرے بھائی جیرا رب تینوں مال و دولت عطا کرن تے قادر ہے، کھولن تے بھی قادر ہے نا۔ حضرت پیارے ایوب علیہ السلام اللہ دے بڑے پیارے اور برگزیدہ نبی نے جناب نوح علیہ جناب ایوب علیہ السلام، اور ایک کون ایوب نے کہ جنہ دا نام اللہ نے اپنے قرآن دے اندر لے آئے اور اعلان کیتا ہے، اللہ فرماندے نے وَتِلْكَ حُجَّتُنَا آتَيْنَاهَا إِبْرَاهِيمَ عَلَىٰ قَوْمِهِ نَرْفَعُ دَرَجَاتٍ مَّن نَّشَاءُ إِنَّ رَبَّكَ حَكِيمٌ عليم ووهبنا له إسحاق ويعقوب كلا هدينا ونوحا هدينا من قبل ومن ذريته داود وسليمان وأيوب ويوسف وموسى وهارون وكذلك نجزي المحسنين وزكريا ويحيى وعيسى وإلياس كل من الصالحين وإسماعيل واليسع ويونس ولوطا وكلا فضلنا على العالمين۔ اللہ نے 18 یا 16 نبیاں دا نام لے آئے تے گل بڑی پیاری کیتی ہے تے گل بھی بہت وڈی کیتی ہے، فرمایا انہیں نبیاں دا میں نام لے آئے، کتے جناب یوسف دا نام لے آئے، کتے پیارے موسیٰ دا نام لے آئے، کتے پیارے ہارون دا نام لے آئے، کتے جناب ایوب دا نام لے آئے، تے گل کی کیتی ہے، فرمایا نبیوں میرے نبیوں جی اللہ جی کی آرڈر ہے کی حکم ہے، فرمایا میرے نبیوں اگر تواڈے وچوں بھی کوئی شرک کردا تے میں اوندے وی اعمال تباہ کر دیندا۔ نبی شرک کر سکدا ہے؟ بولو نبی شرک نہیں کر سکدا۔
یار تیری میری تے حیثیت کی ہے، تیری میری تے اوقات کی ہے، رب نبیاں نو مخاطب نہ انہیں نبیاں دا نام لے آئے اور گل پتے دی کیتی ہے تے گل عقیدے دی کیتی ہے۔ اور ایتھے نا رب نے اپنی قدرت بیان کی ہے کہ اساں جناب ابراہیم دا مرتبہ بلند کیتا ہے۔ اور جناب ابراہیم علیہ السلام کون کہ جنہاں نو اساں اسحاق عطا کیتا ہے، اسماعیل عطا کیتا ہے۔ اور اگر تے رب نے اولاد دی امید لائی ہے تے کوئی نہیں جاندا بیٹا پیدا ہوئے گا یا بیٹی، کوئی جاندا نہیں۔ ایک تے نمبر دو، کوئی نہیں جاندا جیڑا پیدا ہوئے گا چنگا ہوئے گا یا مندہ ہوئے گا۔ ویسے تے جدو بھی اولاد واسطے دعا کرو، اولاد منگو تے رب کولو نیک صالح نورینہ اولاد منگیا کرو۔ جناب اسماعیل آپ حضرت ابراہیم دے بیٹے نے، اور اللہ ذوالجلال والی کرام اعلان فرما رہے نے، فرمایا وَوَهَبْنَا لَهُ إِسْحَاقَ وَيَعْقُوبَ، اسا جناب ابراہیم نو نا اسحاق عطا کیتا تے جدو جناب اسحاق دی خوشخبری دیتی نا تے نال ہی پوتے دی بھی خوشخبری دے دیتی۔ حالانکہ پتر دی بھی خوشخبری ہے تے نال اوندے پتر دی بھی، قدرت کہندی ہے، قدرت میرے عرش والے رب دی ہے۔ اور اللہ ذوالجلال والی کرام اعلان کر رہے ہیں نا، ایتھے جناب ایوب علیہ السلام دا بھی نام لے آئے، انہیں نبیان دا رب نے نام لے آئے اور گل پتے دی کیتی ہے۔ پروانے و قرآن دے ہوئے جناب ایوب علیہ السلام نے ہر لیے ہر شاید کسے شاید دی کمی نہیں ہے نا۔ پھر اووی ویلا آگے آئے کہ دن بعد دن چہرے نے حالات ڈھون ہونا شروع ہو گئے نے، حالات بدلنا شروع ہو گئے نے۔ جناب ایوب علیہ السلام آپ نو بیماری نے گھیرا پا لے آئے، بیماری نے گھیرا پا لے آئے، آپ دیاں اولاداں فوت ہو گئیاں اور جان دے ہو نہ پروانے ہو قرآن دے ہو اولاداں دے دکھ تے صدمے ماپیاں نو بڑھیاں کر دیندے نے۔ جنہاں دیاں اولاداں دنیا تو چلیاں جاندیاں نے او ماپے تے جوندے جی مر جاندے نے نا۔ اے گجرات شہر دا واقعہ ہے نا، ایک گھر دے اندر ایک کمرے دے اندر 5 بچے اے اللہ نو پیارے ہو گئے نے۔ ماں آئی ہے تے ماں دی دنیا ہی اجڑ گئی ہے۔ انج دروں لاشاں اٹھائیاں گئیاں نے اور 5 بچیاں دیاں لاشاں اٹھنی کوئی عام گل تے نہیں ہے۔ انج 5 بچیاں دیاں لاشاں اٹھیاں نے، پورے گجرات دے اندر احرام مچ گیا ہے نا۔ او ماں دی دنیا اجڑ گئی ہے، ماں کملیا وانگو لاشاں دے پیچھے پجدی جا رہی ہے، ماں پاگل ہو گئی ہے۔ یارو سما دے دل دی تے دنیا اجڑ گئی ہے نا۔ سیانے آندے نے تھاں ہوئی گرم ہوندی ہے جتھے اگ لگی ہوئے نا۔ اور میہ موتی جدو ہوا چلی ہے، لوکو واسدے شہر ویران ہو گئے۔ اس مادہ گجراتی ویران نہیں ہویا ہوئے گا بلکہ اس مادی تے دنیا ہی اجڑ گئی ہوئے گی نا، کہ جن دے 5 بچے اللہ نو پیارے ہو گئے نے۔ میہ موتی جدو ہوا چلی ہے، لوکو واسدے شہر ویران ہو گئے۔ الو بول دے نے سنیاں بیٹھ کامتے، الو بول دے نے سنیاں بیٹھ خالی بندے باج مکان ہو گئے۔ اور پتر جنان دے نہیں جہان ہوتے، پتر جنان دے نہیں جہان ہوتے، گم اونا دے نام نشان ہو کے دعا کریا کرو جنہ دے کول اولادا نہیں نے، اللہ اپنی رحمت دے نال نیک صالح نورینہ اولادا عطا فرما دوے نائے۔ اور جنہ دیاں
औलादां फौत हो जांदियां ने या जिन्हां दियां औलादां गुम हो जांदियां ने उन्हां दे मापे ते जिउंदे जी मर जांदे ने कदी दिन नूं मरदे ते रात नूं जिउंदे ने रात नूं मरदे ते दिन नूं जिउंदे ने कदम कदम ते उन्हां दियां आज़माइशां ते इम्तिहानात होंदे ने ना और इसे वास्ते आने हाथी दफन जनानो करिए लते आस दिनां दी हाथी दफन जनानो करिए लते आस दिनां दी गुम होया थी तांग हमेशा ओ पल पल पई सदा दी हजरत अयूब अलैहिस्सलाम आपनो बीमारी ने घेरा पा लिया है औलाद फौत हो गई है माल डंगर खत्म हो गया है ना आप दियां बीवियां ने जनाबे अयूब ने अपनियां सारियां बीवियां नो इकट्ठियां कर लिया है नी मेरी ओ घर वाली ओ इस तरह करो ना मेरे कोलो तलाकां ले लवो जिंदगी अपनी जाओ जाके अपनी मर्जी दे नाल गुजारो ना वेखो किथे साते किथे सब कुछ तबाह हो गया है अगे पता नहीं की रब नो मंजूर है ना जनाबे अयूब ने अपनियां बीवियां नो तलाकां दे दियां ने ते ए चलियां जांदियां ने एक बीवी रह गई है एक बीवी रह गई है जिन्हां दा नाम हजरत मांची रहमा है सलामुल्लाह अलैहा और मांची रहमा कौन मांची रहमा ने के जिन्हां ने सब्र और इस्तिकामत दी मिसाल बन के दिखाया है इधरों माची रहमा आईया ना ते प्यारे अयूब फरमांदे ने रहमा सारियां तलाकां लैके चलियां गईयां ते इंज कर तू रह गई ते तू भी तलाक लैके चली जाना ते हजरत माची रहमा ने सुनिया ते चीकां मारनियां शुरू कर दियां ने ए मेरे सिर दे खावंद ए किवें दियां गल्लां पे कर दियो मैं ओ भी दिन वेखे ने कि जिदों साडे कोल हर शय सी किसी शय की कमी नहीं सी ना और परवाने ओ कुरान दे ओ जान दे ओ ना जिन्हां तखत ते बह के बादशाहियां कीतियां होना उन्हां कोलों किसी दा हुक्म मनना बड़ा औखा हुंदा है माची रहमा फरमांदियां ने ए मेरे सिर दे खावंद मैं ते ओ भी दिन वेखे ने हर शय खुली है किसी शय की कमी नहीं है हुण की होया जे रब ने आज़माइश साडे उत्ते उतार दी है की होया दिन डोन होना शुरू हो गए ने और साहबे दिल ने भी बड़ी प्यारी तर्जमानी की दी है आंदे ने चौथी जो बीवी आई हजरत अयूब दी यूसुफ दी पोती ते पर पोती याकूब दी साबराम दी लरी इब्राहीम महबूब दी सबर दा विरसा जिन्ना ताई और क्या अयूब तुम्ही लिल्ला तलाक नी जा चली जा बेगे मेरा तोर जा साथ नहीं मैं आपे ही पिया रवा जिवें करे रब पाक नहीं तू ते तकलीफ भावे नाई और सोने जा माई रहमत झांगरा ने मारिया जाते हो ना परवाने हो कुरान दे बीवी भी होई है अगर खावन ते कोई ओ खावे ला आ गया है ते खावन नो छड़ के नहीं चली गई ना सुने जा माई रहमत झांगरा ने मारिया वे रब दे रसूला तई थी सदके में वारिया लैके जो चलिया गईया तलाका जो सारिया लैके जो चलिया गईया तलाका जो सारिया कटिया ना कुछ नहीं किराहट बदबुआ छेरे तुसी सुनावंदे आशक बदबुआ बदले नहीं जाव दे तुहाडी बीमारी अल्लाह मैनू चालाव दे तुहाडी
ਤੁਹਾਡੀ ਬਿਮਾਰੀ ਅੱਲਾ ਮੈਨੂੰ ਚਾਲਾਵ ਦੇ, میں ہاں راضی لگے میرے تائیں، میں حضرت تھی زخمہ تھی نہیں مونک وڈانگی، روئی نال پیر روئی نال پیر ہووے جب نال چھٹانگی ہے، میں خاوندیاں خدمت کر کے، میں خاوندیاں خدمت کر کے جنت بھئی کٹانگی، اللہ لے آمدہ موقع ساہی ہے۔ حضرت ایوب فرماندے نے رحمان طلاق للہ تے جا چلی جا اپنے بے کے زندگی اپنی جا اپنی مرضی نہ جا کے گزارنا ہے۔ ماں جی رحمتیاں چیخا نکل جاندیاں نے، ماں جی فرماندیاں نے اے میرے سر دے خاوند ہے، اے میرے سر دے تاج، میں تے تواڈے کول طلاق لے کے نہیں جانا۔ اور ماں جی کہن لگیاں اے اللہ دے پیارے نبی جی تسی تے مستجاب الدعا، اللہ تواڈی ہر دعا قبول کر دینے نا، انج کیوں نہیں کر دے؟ رب کو دعائی کرو نا، رب توانو صحت عطا کر دوے نا۔ اور مفسرین نے لکھیا کہ جناب ایوب جدو سب کچھ تباہ ہو گیا ہے، سب کچھ ختم ہو گیا ہے، شیطان آیا انسانی شکل دے اندر آ کے کی ویندا ہے؟ جناب ایوب سجدے پہ نے، کو سبحان اللہ۔ جناب ایوب سجدے پہ نے، کہندے اگے رب دے اگے سجدہ کر رہے نے، یعنی کہ ہر شے ختم ہو گئی ہے، ہر شے فنا ہو گئی ہے نا۔ جناب ایوب رب دا شکر ہر حال دے اندر ادا کر دے نظر آ رہے نے نا۔ اور جناب ایوب نے اپنے رب دا دروازہ کھٹکھٹایا ہے اور اعلان فرمایا وا ایوب اذ نادى ربه انی مسنی الضر وانت ارحم الراحمین۔ جناب ایوب فرماندے نے اے عرشاں دے مالکا، زمین و آسمان دے خالقا، مالکا بیماری مینوں آئی ہے، ادب دا انہاں خیال رکھیا ہے، مالکا بیماری مینوں آئی ہے، میں تیرا بندہ ایوب ہاں، مالکا رحم کرن والی ذات، رحم کرنے والی ذات تیری ہے، مولا رحم فرما دے وَأَنْتَ أَرْحَمُ الراحمین۔ حضرت ایوب اللہ دا دروازہ کھٹکھٹایا ہے اور اپنے رب نو یاد پہ کر دے نظر آ رہے نا۔ اور ایک دن جناب ایوب اپنے رب نو پکار رہے نے تے ماں جی رحمہ کیسے کام نہ چلیاں جاندیاں نے نا۔ اور جناب ایوب اپنے رب نو پکار دینے تے عرش والے رب نے آرڈر دے دیتا اے جبریل جی رب العالمین دسو نا کی آرڈر ہے؟ فرمایا او میرا بندہ وَاذْكُرْ عَبْدَنَا أَيُّوبَ إِذْ نَادَى رَبَّهُ أَنِّي مَسَّنِيَ الشَّيْطَانُ بِنُصْبٍ وَعَذَابٍ۔ او میرا بندہ مینوں پکارے آئے پاویں شیطان آ گیا ہے نا، یہاں رب العالمین کی کرنا ہے؟ اللہ فرماندے نے اے پیارے ایوب، جناب ایوب نو رب العالمین مخاطب نے فرمایا ایوب ارکض برجلکا، ارکض برجلکا ھذا مغتسل بارد وشراب۔ اے پیارے ایوب انج کر اے زمین تے اپنی اڈی مارو نا۔ اللہ جی میں اڈی ماراں گا تے کی ہوئے گا؟ فرمایا ایک پانی دا چشمہ پھٹ پے گا، نکل پے گا، اگر پانی پی لو گے تے اندر دیاں بیماریاں ختم ہو جان گیاں، اگر نہا لو گے تے باہر دیاں بیماریاں ختم ہو جان گیاں۔
جناب ایوب نے پانی پیتا رب نے صحتاں عطا کر دتیاں نے نہ تے ماں جی رحمان کسے کام نہ آئیاں نہ واپس تے آ کے ویندیاں نے جتھے پیارے ایوب بیمار پے سن اوتھے ایک بڑائی حسین و جمیل ایک خوبصورت نوجوان نہ اوتھے بیٹھا ہے تے ماں جی رحمان نے حیا دے نال شرم دے نال اپنا جناب چہرہ لکایا ہے اور ماں جی فرماندیاں نے اوے نوجوان گل سننا ایتھے میرے ایوب نو ویکھیا ہی کہ نہیں ایتھے میرے ایوب نو ویکھیا ہی کہ نہیں تے پیارے ایوب تے رب نے صحتاں عطا کر دتی ہیں اینے حسین و جمیل پیارے ایوب فرماندے نے رحمہ میں ہی ایوب ہاں میں ہی ایوب ہاں رب نے مینوں صحتاں عطا کر دتیاں نے ویکھ دے نہیں او دنیا دے اندر کسے دا ایکسیڈنٹ ہو جائے نہ کوئی بیمار ہو جائے نہ لوگ آندے نے چنگا پلا لگا پھردا سی 4 دن دی زندگی تے منجی تے بہ کے لمے پے کے گزارن تے آئے شکل و صورت بگڑ جاندی ہے جناب ایوب نو رب نے صحتاں عطا کیتیاں تے بڑے خوبصورت اے نوجوان بن گئے نے تے ماں جی رحمہ فرماندیاں نے اے نوجوان مینوں دسنا ایتھے میرے ایوب نو ویکھیا ہی کہ نہیں ہے پیارے ایوب فرماندے نے میں ہی ایوب ہاں رحمہ میرے ول تے ویکھنا تے ماں جی عرض کردیاں نے میں تے اگے ہی دکھیاں میں تے اگے ہی بڑی مجبور ہے دکھی بندیاں دا مذاق نہیں اڑائی دا دکھی بندیاں نو تنگ نہیں کری دا میں تیرے کو پوچھا نہیں ہاں ایتھے میرے ایوب نو ویکھیا ہی کہ نہیں ہے اور پیارے ایوب فرماندے نے میں ایوب ہاں اور صاحب دل نے آکھیا جب حد سے گزری بے کلی ہے جب حد سے گزری بے کلی ہے ایوب نے آواز دی ہے کون ہے تو اے رکشے بھری ہے کیا چیز تیری کھو گئی ہے بولی پسند نوحہ کری بیوی ہوں میں ایوب کی ہے ہو اس کو ڈھونڈتی ہے روتی ہو فرقت دیکھ کر جناب ایوب وال بڑی مشکل دے نال ویکھ دیاں نے تے ماں جی دے خوشی دے آنسو نکل آندے نے تے ماں جی فرماندیاں نے اے پیارے ایوب رب نے تانوں صحتاں عطا کر دتیاں نے اور جناب ایوب مفسرین نے لکھیا ہے جدوں بیمار سن آپ نے قسم اٹھائی سی کہ اے جڑی میری بیوی ہے نا رحمہ جنہاں نے صبر و استقامت دی مثال قائم کیتی ہے میں جدو رب مینوں صحت دے گا نا میں 100 درہ ماراں گا کنے 100 اللہ اللہ بیوی رب نے صحت دیتی نا تے فرمایا رحمہ یاد ہی جی حضور کی بلا اور 100 درے والی گل آہو یاد ہے فرمایا حضور 100 چھاڑ کے 200 مار لو 100 چھاڑ کے 200 مار لو بیوی اس طرح دی ہونی چاہیے ہے فرمایا اے میرے پیارے ایوب 100 چھاڑ کے 200 مار لو نا اور فوراً عرش والے رب نے قرآن نازل کیتا ہے فرمایا اے میرے پیارے ایوب کرنا کی ہے وَخُذْ بِيَدِكَ ضِغْثًا فَاضْرِبْ بِهِ وَلَا تَحْنَثْ پیارے ایوب انج کرو ایک مانجا للو ایک بوکر للو جیندے 100 تیلے ہون ایک کوئی دفعہ مار دو تو آڈی قسم پوری ہو جائے گی تے اے تکلیف تو بچ جائے گی تے پیارے ایوب پتا جے یہ کرنا کیوں ہے فرمایا نہیں فرمایا اِنَّا وَجَدْمَا وَصَابِرًا اے میرے پیارے ایوب میں انہوں بڑائی صبر پایا ہے میں انہوں بڑائی صبر کرنے والا پایا ہے پروانے او قرآن دے او اے او 2 جوڑے نے کہ جنہاں نے صبر و استقامت کی مثال قائم کر کے دکھائی ہے نا
परवाने कुरान दे अगर कोई जिंदगी दे अंदर औखा वेला आ जाए ना, कारोबार चंगे मंदे, दिन चंगे मंदे, वादे काटे, नफे नुकसान, ये ते जिंदगी दा एक हिस्सा है ना। असल कामयाब ओ बंदा है कि जेरा हर हाल दे अंदर अपने रब दा शुक्र अदा करदा नजर आंदा है, हर हाल दे अंदर अपने रब दे नाल अपना राबता बरकरार रखदा नजर आंदा है। और अल्लाह दा कुरान ऐलान कर रहा वते अल्लाह कल अशामो नदाविलहा बैनन्नास। दुनिया दे अंदर दिन बदल बदल के आंदे ने। दुआ करो अल्लाह जो कुछ सुने उस ते अमल करन दी तौफीक अता फरमाए। अल्लाह किताब व सुन्नत दे मुताबिक जिंदगी बसर